السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بیس بند کر کے ٹریبل تو آواز کھولو۔ الحمد للہ نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ ما يفعل الله بعذابكم إن شكرتم وآمنتم
وَكَانَ اللَّهُ شَاكِرًا عَلِيمًا۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات پیارے ساتھیو، اس مالک دا کتنا بڑا ساڈے تے احسان ہے، جس رب العالمین نے اول وقت دے اندر آ کے جمعہ ادا کرن دی توفیق عطا فرمائی ہے۔ اس مالک دا قدم قدم تے شکریہ ادا کردے رہا کرو۔ اس رب نے سانو انسان بنایا، انسان ہی نہیں بلکہ رب نے مسلمان بنایا۔ ایتھے ہی بس نہیں، پھر رب العالمین نے آمنہ دے لال علیہ السلام دی امت وچوں پیدا فرمایا۔ قرآن دا اگر مطالعہ کیتا جائے، قرآن پڑھیا جائے نا، رب دیاں اینیاں نعمتاں نے، وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، بندہ رب دیاں نعمتاں گننا چاہے، ساری زندگی دے اندر رب دیاں نعمتاں بندہ گن سکدا، رب دیاں نعمتاں دا بندہ شمار نہیں کر سکدا۔ آؤ نظر آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر اسے ہی بات دا تذکرہ خیر کرنا چاہنے۔ دن جڑے گزر رہے نے، ہر تقریر دے اندر، ہر واز دے اندر، ہر خطبہ دے اندر سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام دی سیرت دا تذکرہ، انہاں دی زندگی دا تذکرہ خیر کیتا جاندا ہے، اور میرا دل کردا ہے بندہ بیان کردا جائے، راتاں مک جاندیاں نے، دن مک جاندے نے، سالاں دے سال گزر جاندے نے، لیکن پیارے ابراہیم علیہ الصلوۃ والسلام دی سیرت دا تذکرہ خیر نہیں مک سکدا۔ لیکن ایک پہلو دا آج تذکرہ تواڈے گوش گزار کرنا چاہنا ہے۔ دعا کرو اللہ سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ جیڑا بندہ رب دیاں نعمتاں دا قدردان ہو جاندا ہے، رب نو بڑا پیارا لگدا ہے۔ پیارے ابراہیم علیہ السلام رب دیاں نعمتاں دے بڑے قدردان سانے، بڑے ہی شکر گزار سانے۔ اگے جا کے میں یہ بھی وضاحت کراں گا
ذرا قرآن دے الفاظ سماعت فرما لو، جیڑا بندہ رب دا شکر گزار بن جاندا ہے، ویکھ لو پیارے ابراہیم علیہ السلام نے رب دا اینا شکریہ ادا کیتا ہے، رب نے خلیل بنا لیا، گہرا دوست، اور یار کسے یار نال یاری ایویں نہیں لاندا، اودا کچھ ویکھیا جاندا ہے کیا یہ یاری دے دوست دے اہل ہے بھی ہے کہ نہیں۔ رب نے یاری ابراہیم نال ایویں نہیں لائی، کچھ ویکھ کے لائی ہے۔ آ ویکھ لو ذرا، اج بھی اسی رب دیاں نعمتاں دے قدردان بن جائیے تے اللہ ذوالجلال دا قرآن اس بات کو لوگاں نو آگاہ فرما رہے ہے۔ ذرا پیغام خدا بندی سماعت فرما لو، قرآن دے اینا لفظاں نو اج اپنے گلے دا ہار بنا کے لے جانا ہے۔ جامعہ مدنیہ دے اندر آنے والوں، قرآن دے ان الفاظ نو اج اپنے سر دا تاج بنا کے لے جانا ہے، اور خدا را کلیاں بہ کے سوچنے اللہ دا قرآن کس بات دا سانو پیغام سنا رہے تے پہنچا رہے ہے۔ سن لو ذرا پیغام خدا بندی، اللہ ذوالجلال دا قرآن ہے۔ اللہ ذوالجلال فرما رہے نے، اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، میں رب تواڈے تے اپنا قرآن نازل فرما رہا میں، جیڑے رب دیا نعمتاں دے قدردان نے اللہ نو کنے پیارے لگدے نے۔ اللہ ذوالجلال فرما رہے نے، وَإِذْ تَعَزَّنَ رَبُّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِنْ كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ اللہ ذوالجلال فرما رہے نے، اے میرے پیارے بندیو غور تے کر دے جایا جے، میریاں نعمتاں کھا کے ہنڈا کے میرے عطا کیتے ہوئے مالو منال دے بدلے، میری عطا کیتی ہوئی اولاد دے بدلے اگر میں رب دا شکریہ ادا کر دے جاؤ گے، اللہ ذوالجلال فرما رہے نے، لا ازیدنکم، میں رب تواڈے تے اپنی رحمت دا میہ پا دیواں گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ ذوالجلال فرما رہے نے، لا ازیدنکم، میں رب العالمین توانو اور عطا کردا جاواں گا۔ اگلی گل بھی نوٹ کر لے آجے، اللہ ذوالجلال فرما رہے نے، والا ان کفرتم، جیڑا میریاں نعمتاں کھا کے ہنڈا کے میرے نال کفر کردا ہے، نہ شکریہ کردا ہے، اللہ ذوالجلال فرما رہے نے، میرا عذاب بھی تے بڑا سخت ہے، میں اپنے عذاباں دے اندر مبتلا فرما دیواں گا۔ اور قرآن دا دوسرا مقام ذرا سماعت فرما لو، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ ذوالجلال فرما رہے نے، اے میرے پیارے پیغمبر علیہ السلام جی، ذرا میرا پیارا پیارا پیغام ہے، اینا میرے پیارے پیارے بندیاں نو تے سنا دے وہ، اور یار کتنا پیارا پیغام ہے۔ اللہ ذوالجلال فرما رہے نے، ما یفعل اللہ بعذابکم
یہ ترجمہ تانوں آندا ہوئے نے اللہ دی قسم ہے تڑپ جاؤ کھل کھلا جاؤ لہلہا جاؤ اس واسطے علماء کرام ترلا کرتے نے قرآن دا ترجمہ پڑھیا کرو سکھیا کرو سن لو ذرا اللہ دا قرآن ہے اللہ ذو الجلال فرما رہے نے ما یفعل اللہ بعذابکم ان شکرتم وآمنتم وَكَانَ اللَّهُ شَاكِرًا عَلِيمًا اللہ ذو الجلال فرما رہے نے ما یفعل اللہ بعذابکم اینا میں اپنے پیارے بندیانو عذاب کر کے کیے لینا ہے رب نہیں چاہتے میرا کوئی بندہ بھی جہنم دا بالن بن جائے ان شکرتم و آمنتم اللہ ذو الجلال فرما رہے نے اے میرا بندہ اگر میرے تے ایمان لے آندا ہے پھر میریاں نعمتاں دا شکریہ ادا کردا جاندا ہے مینوں کی لوڑ انہاں نوں عذاباں دے اندر مبتلا فرما دیواں وَكَانَ اللَّهُ شَاكِرًا عَلِيمًا قرآن نہ قرآن آمینہ دلال امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے زبان نبوت نکلیاں ہوئیاں پیاریاں پیاریاں باتاں بھی ذرا زیر نشین فرما لو جگاں دے پیر علیہ السلام فرما رہے نے ابو داؤد دے اندر روایت موجود ہے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اے آقا علیہ السلام دے نال حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ آقا دے نال جا رہے نے انج نبی دے ہاتھ دے اندر نبی دے پروانے نے ہاتھ پایا اور یارو منظر کیسا پیارا ہوئے گا جادو نبی دا پروانہ پیارے پیغمبر علیہ السلام دے نال جاندہ ہوئے گا اور راہ جاندے ہیں آقا علیہ السلام فرماندے نے اے معاذ پیارے جی آقا واللہ انی اللہ احبکا واللہ انی اللہ احبکا اے معاذ پیارے میں رب دا نبی تیرے نال پیار کرنا سبحان اللہ اے اونا دی عظمت دے کے آنے آج میرے تو آڈے نال کو آج خطیب پیار کرے آج کو شیخ الحدیث پیار کرے آج کو علامہ پیار کرے اسی پلے نہیں سمان دے اونا دی عظمت دے کے آنے جنہ نال پیار کر دے رہنے دے آمینہ دلال پیار کر دے رہنے آقا علیہ السلام نو جناب معاذ آندے نے اللہ دے نبی جی میں میتے تو اڈے نال دلوں پیار کرنا مائے آقا علیہ السلام فرماندے نے معاذ پیارے جی دے نال بندہ پیار کردا ہے او دے آنکھے بھی لگ دائے او دیاں ادامانوں میں بندہ پناندہ نظر آندہ ہے معاذ پیارے میں تینوں نصیحتہ فرما رہا میں جب تک تیری زندگی روے ہر نماز دے بعد اے دعا رب کولو کرنا کدی نہ بھول جاویں جی سونیا کیڑیاں دعا مانے آقا علیہ السلام فرماندے نے ہر نماز دے بعد اے دعا کریا کرو رب آئینی اے صرف
پیارے معاذ لئی نہیں، قیامت تک دی آن والی ساری آقا علیہ السلام دی امت واسطے وے۔ اے دعا پڑھیا کرو، رب آئینی علی ذکرک و شکرک و حسن عبادتک، عرشہ والے ربا منو ہمت توفیق عطا فرمائے، میں تیرا ذکر کرتا رہائے، میں تیرا شکریہ ادا کرتا رہائے، اچھے انداز نال میں تیریاں عبادتاں کرتا رہائے۔ ایتھے بھی گل شکریہ دی آ گئی ہے، پہلا قرآن سنے آجے پھر حدیث مصطفیٰ سماعت فرما لئیے۔ آؤ ذرا پھر تو ہنو قرآن وال لے جاواں، میرا دل کر دے آج قرآن دی ایک ایل سناندا جاواں گا، نال نال نبی علیہ السلام دا فرمان بھی سناندا جاواں گا۔ اللہ انہاں دوواں تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ جلال دا قرآن ذرا سماعت فرما لو اور پروانےوں قرآن دیو، قرآن سن کے کھلکھلا جایا کرو، لہلہا جایا کرو، مجمع اندر بہار آ جانی چاہی دیئے۔ اللہ جلال فرما رہے نے وَاللَّهُ أَخْرَجَكُم مِّن بُطُونِ أُمَّهَاتِكُم لَّا تَعْلَمُونَ شَيْئًا وَجَعَلَ لَكُمُ السَّمْعَ وَالْأَبْصَارَ وَالْأَفْئِدَةَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ اللہ جلال فرما رہے نے اے بندے غور تے کریا کرے، میں رب نے تینوں ماں دے رحم چو پیدا فرما دیتا ہے، اور بچہ جدو پیدا ہو جاندا ہے، آج بچہ دنیا تے آیا ہے، اللہ فرما رہے نے لا تعلمون شیئا، انہوں کسے گل دا پتہ ہی نہیں ہے، کسے گل دا علم ہی نہیں ہے، آن والا نہیں جاندا میں لاہور وچ پیدا ہویا میں، آن والا نہیں جاندا میں عیسائیاں یا مسلماناں دے گھراں دے اندر پیدا ہویا میں، اوے آن والا تے انیاں گلاں نہیں جاندا، مینوں بھوک لگ گئی ہے ماں کولو دودھ کنج منگنا ہے، عرشاں تو پیاری آواز آ رہی ہے، اساں دے دل دے اندر گل پیدا کر دینے آئے، اے بچے آتے نو دودھ منگن دا پتہ کوئی نہیں ہے، رونا تیرا کم ہے، دودھ دینا میں رب دا کم ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ ذوالجلال فرما رہے نے الم نجعل لہ عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین۔ اللہ ذوالجلال نے کتنا پیارا انداز تیار فرمایا ہے، اللہ ذوالجلال نے روزیاں دا انتظام فرما دیتا ہے، انداز کتنا پیارا تے نرالا، ذرا غور کر دے جایا جے، بطن ماں دے اندر وی مہمانی تیری، کنے دس کیتے نگہبانی تیری، کنے تینو ہوتے رزق سے پچایا، ہنیرے و باہر سلامت لے آیا، کہ دے فضل دے نال دس جیندار ہو، جدو دند نہیں سی تے دودھ پیندار ہو، کنے تینو رڑنا تے ٹرنا عطایا،
کنے تینو بولن دا ول سی سکھایا کنے تینو بڑے ہو کنے تینو چھوٹے ہو وڈا بنایا تو احسان او دے دا کی مل پایا اللہ نہ کرے اللہ ہزار وری نہ کرے جے رب سچا بولا بنا دیندا تینوں جے رب سچا گونگا بنا دیندا تینوں جے رب سچا نبینا بنا دیندا تینوں او کملے بندیا دس ذرہ مینو اے رب دا شکریہ ادا کرتے رہا کرو جس مالک نے ہر نعمت عطا فرما دیتی ہے اللہ دی قسم اٹھا کے کہاں گا لاہوریو رب دا سجدے پہ کے شکریہ ادا کرتے رہا کرو رب نے ہاتھ دیتے نے تے بڑے پیارے دیتے نے اینا نعمتاں دی قدر دا اودو پتہ لگدا دے جدو نعمتاں تو بندہ محروم کر دیتا جاندا ہے اینا پیراں دی قدر دا اونا مزوراں کولو جا کے سوال کریا کرو جیڑے اپنے قدماں نال چل کے مسجد وچ آ کوئی نہیں سکدے اینا اکھاں دیاں نعمتاں دا اینا اکھاں دی قدر دا اونا کولو جا کے سوال کریا کرو جیڑے اکھاں نال اپنی اکھاں نال جہان دیکھ نہیں سکدے جہان دا انداز تک نہیں دے سکدے رب دا قدم قدم تے شکریہ ادا کردے رہا کرو او یار اونا معذوراں کولو جا کے اینا عظاماں دا سوال کبھی جا کے کریا کرو اینڈ کلاس دے اندر بیٹھے نا استاد جی گل سنا لگے نے ایک جناب اکھاں تو نبینا شاگرد تے قرآن دا حافظ اے جناب قرآن یاد کر لیا درس نظامی میں جناب پڑھ لیا فارغ ہو گیا ہے اے وقت گزرتا جا رہا ہے جاب اچھی مل گئی ہے ایک ویلا آیا ہے اے نبی نے حافظ جی ہے چل دے استاد محترم دے کولا جاندے نے کہنے لگے استاد جی آج میں تواڈے کولو دعا ایک بڑی پیاری کروان لئی آیا مائے استاد جی مزاج دے اندر پہ گئے کہنے لگے میرے شاگرد اوے بچے حافظہ کیا میرے کولو آج شادی دیاں دعاواں کروان لئی آیا ہے اے بچہ سیریس جا ہو کے بہ گیا ہے کہنے لگا استاد جی میں تواڈے کولو شادی دی دعا کروان لئی آیا قرآن لئی نہیں آیا میں آج تواڈے کولو دعا کروان لئی آیا نالے دیا اکھاں چوں آنسو نکل جاندے نے نال رو پیندا ہے تے نال عرض کردا استاد جی ساری زندگی ہون تک میری پیاری امی مینوں کھانا پکا کے دیندی رہی ہے کہ میرے ابا جی بڈھے وارے اپنے سر تے ٹوکریاں چک کے میرا پیٹ پال دے آ رہے نے بڈھے وارے محنت مزدوریاں کر دے نظر آ رہے نے استاد جی جیڑی امی تہجد ویلے اٹھ کے رب دا ترلا کر دی تھی اللہ میں اپنے بیٹے نو منبر تے کلوتے ویکھنا چاہنی ہے اللہ میرے بیٹے نو قرآن دا قاری بنا دے اج میں منبر تے کھڑا ہون جوگا ہو گیا مصلی تے کھلو کے میں رب دا قرآن بھی سنانا مینوں یقین ہے اے میری ماں دیاں میرے ماں پیاں دیاں دعاواں اج اللہ نے قبول فرما لیاں نے استاد جی میں تواڈے کولو اج دعا ایک کروان آیا رب اگے ترلا کرو جہانوں
ویکھن دا انداز کوئی نہیں ہے. ایک لمحے واسطے رب مینوں ویکھن دی قوت طاقت عطا فرما دے وے. جڑے میرے ماپے میرے نال اتنا پیار کردے نے ایک لمحے واسطے میں اپنی پیاری امی دا اکھاں نال چہرہ ہی ویکھ لواں. ایک لمحے واسطے رب اکھاں دی بینائی دے دے وے. میں اپنے پیارے بابل دا پیارا چہرہ ہی ایک باری تک لواں. ساریاں حسرتاں ساریاں خواہشاں اللہ نے میریاں پوریاں کر لیاں نے. میں تے ترلا کرنا وا رب ایک لمحے واسطے اکھاں پھیر دے وے تے اپنے پیارے ماپیاں دا میں ایک باری چہرہ ہی تک لواں. انہاں اکھاں دا اگر کچھ نہ جے تے انہاں نبی نے کولوں جا کے سوال کریا کرو. اللہ ذل جلال دی قسم ہے اس واسطے اللہ ذل جلال فرما رہا نے لا تعلمون شیئا وجعل لكم السمع والابصار والافئدة لعلكم تشکرون. اللہ ذل جلال ویکھ لو قرآن بنا کے اپنے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے نازل فرما رہے نے. یہ دنیا جہان دے اندر زندگی گزارنے والے ہو میں رب العالمین سبحان تو عطا فرما رہا ہوں. وجعل لكم السمع والابصار والافئدة میں رب نے تو اکھاں عطا فرما دتیاں نے کان دے دتے نے. میں رب نے تانوں دل دھڑکن واسطے عطا فرما دیتا ہے. آ ویکھ لو دل ایک آ ویکھ لو رب والا اللہ والا اے تواڈے لاہور دے ہسپتال دے اندر نے امیر ترین آدمی ہے گجراں والے دا ایک بزرگ 60-65 سال دی عمر ہے. لاہور دے اندر آیا دل دا بائی پاس کروایا آپریشن کروایا ہے. آپریشن کامیاب ہو جاندا ہے. آپریشن دے بعد ڈاکٹر جیڑا ہے 8 لاکھ دا بل سامنے لے آ کے رکھ دیندا ہے. لو بابا جی آ بل پے کرتے ہونا ہے. انہیں بل ویکھیا ہے تے اکھاں ڈول پیندیاں نے اکھاں چوں آنسواں دیاں جھڑیاں لگ جاندیاں نے. ڈاکٹر ترس آ جاندا اینوں کہن لگا بزرگو نہ پریشان ہویا جے بل زیادہ تے میں ڈسکاؤنٹ کر دینا وا کمی کر دینا وا. بابا جی کہن لگے ڈاکٹر جی یہ تے 8 لاکھ دا بل میں 16 لاکھ ادا کر سکنا وا. رب نے مینوں اینا مال و دولت عطا فرمایا ہے. تے بزرگو رون کیوں لگ پے جے کہن لگے رون اس وجہ تو آ رہا ہے. اب 2-4 گھنٹے جڑے نے تساں میرے دل دی کیئر کیتی ہے. میرے دل دیاں دھڑکناں جیڑیاں نے انہاں نوں ذرا بہتر فرما لیا ہے. تے 8 لاکھ دا بل میرے سامنے آ گیا ہے. اور 60 سال دا عرصہ ہو گیا ہے. اللہ دی قسم ہے 60 سال ہو گیا نے اللہ میرے دل نو چلا رہے نے انہیں اج تک بل کلے آئی کوئی نہیں. رونا اس گل تو آ رہا ہے اینی عمر گزر گئی ہے انہیں کبھی نہیں آکھیا میں دل دیاں دھڑکناں تیریاں چلا رہا ہوں. مہینے بعد اینا بل تینوں ادا کرنا پوے گا. یار رب دا شکریہ ادا کریا کرو. وجعل لكم السمع والابصار والافئدة لعلكم تشکرون.
اسی تے انہاں نعمتاں دی قدر نہیں نہ کردے. کدی غور کیتا ہے نا بزرگوں، کدی غور کیتا ہوئے دنیا دا امیر ترین ایک آدمی گزرے ہے، دنیا دا امیر ترین ہے، جدا نام اوناسی سے. اے جڑے ساڈیاں اکھاں دے پپوٹے نے نا، مولانا عمر یزدانی صاحب، اس امیر ترین آدمی دیاں اکھاں دے پپوٹے حرکت کرنوں بند ہو جاندے نے. ٹیپ لگا کے نا اکھاں کھول کے ٹیپ لا دیتی جاندی ہے، تے جدو سونا ہوئے تے ٹیپ اتار کے اکھاں بند کر دیندے نے. اپنی مرضی نال اکھاں کھول سکدا. تے کسے رب والے نے نا سوال کیتا، چوئی صاحب دنیا دا امیر ترین بندہ ہے، تیری سب تو وڈی خواہش کیڑی ہے بتلا سکدے ہو؟ کہنے لگے میری سب تو وڈی خواہش ہے اللہ میریاں اکھاں ٹھیک کر دے دے، میں اپنی مرضی نال اکھاں بند کر لواں تے اپنی مرضی نال اکھاں نو کھول لواں. اسی تے انہاں نو نعمت ہی تصور نہیں نہ کردے. اے ساڈے گلے دا جڑا لعاب ہے نا، یہ رب نے گلے دی گریز پیدا فرمائی ہے. یہ لعاب گھٹ جا، تھوک گھٹ جائے نا، گلا سک جاندا، خشک ہو جاندا ہے، بندہ پریشان جہا ہو جاندا ہے. رب دیاں نعمتاں دا شکریہ ادا کردے رہا کرو. کہنے لگا اکھاں دے پپوٹے صحیح کرن واسطے کنی کو دولت لٹا سکدے ہو؟ کہنے لگا میں سارے جہان دیاں دولتاں لٹان لئی تیار ہوں، میں تے دعا کرنا اللہ میریاں اکھاں ٹھیک فرما دے وے. رب دا قدم قدم تے شکریہ ادا کردے رہا کرو. وَجَعَلَ لَكُمُ السَّمْعَ وَالْأَبْصَارَ وَالْأَفْئِدَةَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ. یہ تے قرآن او پھر حدیث مصطفیٰ وال صحیح مسلم دے اندر روایت موجود ہے. جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام اپنی زبان نبوت فرما رہے ہیں ان اللہ لا یرضى عن العبد ان یاکل الاکلۃ فیحمدہ علیہا او یشرب الشربۃ فیحمدہ علیہا. آقا علیہ الصلوۃ والسلام فرما رہے ہیں اللہ اپنے اس بندے تے راضی ہو جایا کر دے او یار کیڑا مقدرہ والا بندہ ہے جدے تے عرش والا رب راضی ہو جاندا ہے. کیڑا مقدرہ والا ائی یاکل الاکلۃ فیحمدہ علیہا. جدو بندہ کھانا کھاندا ہے ایک ایک لقمے دے بدلے الحمدللہ دے ترانے گانا جاندا ہے. اور رب دا شکریہ ادا کریا کرو. رب جے کھانا نصیب فرما دے اے دے نالوں بھی بڑا انعام کوئی نہیں دے. وگرنہ کئی ایسے نے جنہاں نے ڈاکٹراں نے جنہاں نو منع کر دیتا ہے فلانی چیز نہیں کھا سکدے، فلانی چیز نہیں کھا سکدے. اور رب دا قدم قدم تے شکریہ ادا کرتے رہا کرو. جے رب کھانا نصیب فرما دے وے نا. ایک دوست نے گل سنائی، کہنے لگا ایک فیکٹری دا مالک ارباں پتی ہے تے فیکٹری دے جڑے مزدور نے ملازم نے دوپہر ہوئی ہے فیکٹری تو باہر نکلے نے نان چنیاں دی ریڑی لگی ہے تے جو کچھ لبدا کھائی جاندے نے تڑا تڑ کھائی جان ڈے نے. تے جیڑا فیکٹری دا مالک ہے نے
اچانک گیٹ تو باہر نکلے ہے تے انہیں ویکھیا ہے مزدور میرے سب کچھ ہی کھان ڈے نے، ٹھنڈا ہوکا بھر کے نے آسمان والا اپنا چہرہ اٹھا کے آندا ہے واہ ربا سب کچھ دیتا ہی پر کھان لئی کچھ نہیں ہو دیتا، سب کچھ دیتا ہی ڈاکٹر نے ہر شے منع کر دیتی ہے، چوئی صاحب صرف دلیے تے گزارا کر سکتے ہو، ایتھے ویکھ لو گھر والے نے 1000 روپے خرچ کیتا ہے، کھانا کھا گیا دا مزہ نہیں آیا، رب آندا او کملیا تینوں کھا کے مزہ نہیں آیا، میں رب نو تیرے بنان دا ہی مزہ نہیں آیا، مرغے چرگے اڑا کے مزہ نہیں آیا، تے جیڑا شکر گزار ہے نا، شکر گزار بندہ جیڑا ہے پاویں دال مل گئی ہے، پاویں ساگ ملے آئے، پاویں نمک مرچ نالے نے کھانا کھادا ہے تے کھا کے پتہ کی آندا ہے، آندا الحمدللہ الذی، ایک باری کہہ دیو الحمدللہ الذی اطعمنی وسقانی وجعلنی من المسلمین۔ آقا علیہ الصلوۃ والسلام فرما رہے ہیں ایاکل الاکلۃ فیحمد علیہا، ایک ایک لقمے دے بدلے الحمدللہ پڑھتا ہے، او یشرب الشربۃ فیحمد علیہا، ایک ایک گھٹ دے بدلے الحمدللہ دے ترانے گاندہ جاندا ہے۔ آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ عمل کردا اللہ او دے تے راضی ہو جاندے نے، سبحان اللہ سبحان اللہ۔ اے تے حدیث مصطفیٰ او پھر تانوں قرآن ول لے جاواں، رب العالمین دے کو بڑے پیارے نبی گزرے نے جنہاں نو جد الانبیاء دے نام نال یاد کیتا جاندا ہے، اللہ نے انہاں نو یار بنایا ہے، اللہ نے انہاں نو لوکاں دا امام بنایا ہے، تے کیوں رب نے اپنا یار آکے آئے، رب نے کیوں خلیل آکے آئے، رب نے کچھ ویکھے تے اپنا یار بنایا ہے، کی رب نے ویکھے آئے، اللہ ذوالجلال نے پیارے ابراہیم علیہ السلام دیا ہے، جتھے ہور بڑیاں خوبیاں ویکھیاں نے، ایک خوبی خلیل دے اندر اے بھی ہے، رب دیاں نعمتاں دے قدردان بڑے سانے، جے رب نے نئی نعمت دیتی ہے تے رب دا شکوہ زبان تے نہیں لے آندا ہے، ایتھے جے نعمت نہ ملے 4 سال اولاد رب نہ دے، اسی درباراں تے جا کے دھکے کھان لگ پینے آئے، اسی جناب ملنگا ترنگاں دے کول جا کے طویل کرواندے نظر آنے آئے، اور 86 سال دی عمر پیارے خلیل بھی ہو گئی ہے، اجے تک رب نے اولاد دیتی کوئی نہیں ہے، تے رب دی پھر بھی قدر تانی کرن دے نے، رب دا پھر بھی شکریہ ادا کری جاندے نے، تے جے رب نے اولاد دیتی ہے نا، اسماعیل رب نے پھر دیتا ہے، رب نے اسحاق بھی ہے، اسماعیل دے 12 سال بعد عطا فرما دیتا ہے، تے پھر رب دے خلیل نے شکریہ دی انتہا کر دیتی ہے، دے آندے پتہ کی نے، آندے نے الحمدللہ الذی، الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء۔
ساریاں تعریفاں اس ذات دیاں نے جن نے بڑھے وارے اسحاق تے اسماعیل عطا فرما دیتے نے رب نے پیارا بیٹا 86 سالاں دی عمر دے اندر عطا فرمایا ہے رب والوں پیغام آ گیا ہے میرے پیارے خلیل جی اینو جنگلاں دے اندر فلاں جگہ تے چھڑ کے آ جاؤ پیارے بیٹے تے بیوی ہاجرہ نو بیت اللہ اج جتھے وے اے تے گوانڈ لے آ کے تے بٹھا کے تے منہ موڑ کے ٹر پیندے نے پیاری ہاجرہ حیران پریشان جیاں ہو جاندیاں نے آندیاں نے خلیل جی میری گل تے سن لو خلیل منہ موڑ کے بندے بھی کوئی نہیں دوڑ لا دیندیاں نے آندیاں نے حضرت جی میرا تے گناہ کوئی ہوئے گا اس معصوم دا کی قصور ہے اینو کیوں ایتھے جنگلاں میں چھڑ کے چلے ہو خلیل پھر جواب نہیں دیندے آندیاں نے خلیل جی ایک گل دا جواب دیتے ہو نا ایتھے اپنی مرضی نال چھڑ کے چلے ہو کہ رب دی مرضی نال چھڑ کے جا رہے ہو خلیل آندے ہون گے دل دے اندر گلاں آندیاں ہون گیاں پیاری ہاجرہ اصل دے اندر کس بات دا دل کردا ہے رب کولوں منگ منگ کے پتر لے ہوئے انہوں جنگلاں میں چھڑ کے آ جائے پیاری ہاجرہ اجے تے میں رج رج کے پتر نو چکے آگی کوئی نہیں اجے تے میں انہوں چک کے پیار بھی میرا پورا کوئی نہیں ہویا اجے تے میں اپنے کندیاں تے اٹھا کے اپنے بیٹے نو سیر واسطے بھی کتے لے کے نہیں گیا ہاجرہ تے میرے مالک دیاں مرضیاں نے میں تے اپنے رب دے آڈل نہ چھڑ کے جا رہا ہوں وہ ہاجرہ میں تیرے ایمان تو صدقے جاواں کتنا پیارا جواب دیندیاں نے آندیاں نے خلیل جی جے رب دی مرضی نہ چھڑ کے چلے ہو تے چلے جاؤ جیڑا رب تانوں بلدی اگ وچوں بچاؤن تے قادر ہے او رب اینا جنگلاں وچ وی ساڈیاں حفاظت فرما لوے گا انج پہاڑ دے اولے ہوئے نے تے رب کولوں دعا کردے نے آندے نے ربنا انی ربنا انی اسکنت من ذریتی بوادٍ غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون اے ارشامال یا رب آئے لوکاں دے دیر ادھر نو پھیر دے اے تو دیر رہن والے انو پھلاں دا رزق عطا فرمائے اللہ یہ پھل کھان دے رہنے تے تیرا شکریہ ادا کر دے رہنے ایک ویلا پھر ہو بھی آیا ہے پیارے ابراہیم علیہ السلام فلسطین تو چلے نے اپنے بیٹے اسماعیل نو ملن واسطے آ رہے آکے بیٹے اسماعیل دے دروازے تے آواز لگاندے نے اسماعیل اسماعیل اینا دی بیوی دروازے تے آندی ہے حضرت جی کنہ نو ملنے کہنے لگے اسماعیل نو ملنے آندی ہے پتہ نہیں کتے تکے پہ آکھاندہ ہے آج ہو رہے اونامی ہے کہ نہیں اونا ہے پیارے ابراہیم امتحان لین لگے نے آندے نے بیٹی
ایک گل دا جواب دے دینا تواڈے گھر دا گزارا کیسا پیا چلدا ہے؟ ان شکری عورت آندی ہے جے شکار آ جاتے کھا لئیدا وگرنہ کئی کئی دن بھوکے گزارا کریدا ہے۔ ابراہیم نو نہ شکری والیاں گلاں چنگیاں لگیاں، کہنے لگے میں جا رہا میں اسماعیل آن گے نا میرا سلام کہہ دینا تے نال میرا ایک پیغام دینا دروازے دی چگاٹ بدل دے اے چنگی، بولو اے چنگی، تو انہوں نہیں آندہ کہ اے نانو آکو اے چنگیاں نہیں۔ اللہ تو اڈیاں محبتاں قبول فرمائے، پیاری اسماعیل دی بیوی دی بات ہو رہی ہے اے چنگی۔ خیر ابراہیم چلے گئے، رات دا ویلا قریب آیا ہے، اجے دروازہ لنگے اسماعیل نہیں دروازے پہ پہنچ دینے نوجوانا اجے اسماعیل دروازے تے آئے نے تے بابل دیاں خوشبوئاں لگ پئیاں نے، نوجوانا تینوں ماپیاں دیاں خوشبوئاں نہیں آندیاں تے اپنے ماپیاں دیاں خدمتاں کریا کرے، اپنے ماپیاں دیاں تابعداریاں کریا کرے۔ اللہ دی قسم ماپیاں دیاں خوشبوئاں لگ پین گیاں، اندر داخل ہوئے نا اپنی بیوی نو کہن لگے تیرے کولوں تے بعد وچ پوچھاں گا، پہلا مینوں شک پے رہا میں دسنا وے یہ تے خوشبو میرے ابو دی چاپ دی حضرت نو تانگ ایسی ملنے دی باپ دی کر آئے تے پوچھیا دسو ہستی کوئی آئی ہے؟ ماپیاں دی خوشبو اللہ وکری بنائی پر آؤندی اس نو جس دے دل دی صفائی ہے۔ ہن تو دس ہاں آندی بیوی آندی ہے داڑھی ناتی رنگی ہے ابراہیم نام تھی پیار تے شوق اس کے سلام سی پر ونگی چگاٹ کوئی گل سمجھائی ماپیاں دی خوشبو اللہ وکری بنائی۔ پتہ لگا میرے ابا جی آئے سن انہیں نہ شکری والیاں گلاں کیتیاں نے اکھاں ڈول پیندیاں نے آندے نے جانی بدبخت ہوتے ابو ہمارے سی آگ وچ چھلانگ لگا گئے رب دے پیارے سی۔ اللہ دی قسم او نوجوانا او مقدراں والے جے جنہ دیاں کنڈیاں ماپے آ کے کھڑکایا کردے نے، او نوجوان بڑیاں عظمتاں والے جے جنہ دے دروازے تے وڈیرے ماپے آیا کردے نے، ماپے جس ویڑے دے اندر رہندے نے اللہ دی قسم اس ویڑے وچوں رب دی رحمت برکت مکدی کوئی نہیں۔ کڑی وال نظر پہ گئی حضرت دی پھر کدھر موقع ملیا ہے عنوان بیان کران گے۔ اللہ دے حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔